حضرت عباس نو بلایا وے چاچو مینوں پتا ہے تسی اج تکر کوئی جنگ نہیں ہارے چاچو تسی ساریاں نالوں بہادر ہو میرا 6 مہینیاں دا ویر علی اصغر 2 بوند پانی مل جاوے زندگی مل جاوے دی فرمایا میں حسین کل پوچھنا وا آقا حسین نے اجازت نہیں دیتی پھر کی ویکھیا حضرت سکینہ خیمے دی اوڑ وچ عرض کر دیاں نے بابا میرا ویر علی اصغر 2 بوند پانی مل جائے میرے ویر نو نویں زندگی مل جائے گی حضرت عباس نے قدمہ تے ہاتھ رکھے آوے حضرت عباس علمدار عرض کیتی ہے آقا میں نو اجازت دے وہ فرمایا ہن بیٹی نے آکھے آوے بیٹیاں دا آکھا باپ نہیں موڑ دے جا ویرا الوداع حضرت عباس علمدار نے ذوالفقار حیدری پکڑی وے گئے نے نہر فرات تے جا کے جدوں مشک بھریے آپ نے مشک بھریے چلو بھریا پانی پیون لگے حضرت سکینہ دی پیاسا یاد آ گئی فرمایا عباس اگر آج پانی پی لیا شاید خیمیاں تکر پانی نہ جاوے سکینہ قیامت والے دن پوچھے گی چاچو میرا ویر علی اصغر پیاسا گیا چلا چاچو تسی تے پانی پی لیا میرا ویر پیاسا گیا چلا آپ نے چلو پانی جیڑا نہر فرات تے سینے تے بہا دیتا ہے سواری تے بیٹھے نے جدر جناب واصل جہنم کیتی جا رہے نے ابن سعد آکھن لگا اے حسین دا ویر علی دا راج دلارا ہے امام حسین پاک دا ویر ہے اگر خیمیاں چے پانی پہنچ گیا کوئی 22,000 بھی ہووے 22 لاکھ بھی ہووے تے انہاں نے کوئی گھر واپس نہیں جاوے گا پانی نہ جاون دیو میرے حضرت عباس نے سجے ہاتھ دے اندر مشک پکڑی ہے ایک ظالم نے تلوار دا وار کیتا ہے آپ دا سچا بازو قلم کر دیتا وے آپ نے دوسرے ہاتھ پکڑی ہے انہیں تلوار دا وار کیتا کھبا ہاتھ بھی آپ دا دوسرا ہاتھ بھی شہید کر دیتا ہے حضرت عباس نے اپنے ہونٹاں دے نال مشکنوں پکڑے آئے فرمایا سوار یہ رکی نہ توڑ خیمیاں تھی کرے کوری لے جا ادھروں جناب اللہ دی تقدیر ہے جدوں جناب تیران دیاں بارشائیں ہوئیاں نے ادھروں تیران دی بچھاڑ ہوئی وے جدوں مشک نو تیر لگے نے مشک زمین تے گر گئی ہے حضرت عباس زمین تے آ گئے نے آواز دے رہے نے آقا حسین حضرت مولا حسین پاک گئے نے ویر دا سر اپنی گودے چ رکھے آئے فرمایا ویر عباس آج اتنی عمر ہو گئی ہے کدی میں نو ویر کہہ کے نہیں بلایا حسین دی حسرت میں نو ویر ایک وری کہہ چاہ میں نو بھائی کہہ کے بلا عرض کی تی آقا میری ماں دی میں نو وصیت ہے حسین دے نال ریس نہیں کرنی او فاطمہ تو زہرا دے بیٹے نے جدوں بھی گل کرنی ہے خادم بن کے آقا کہہ کے گل کرنی ہے فرمایا اے عباس اتر خیمے دے اندر حضرت سیدہ زینب اپنے ویر نو ویکھ رہیاں نے ایک ہی کلا شیر علی دا ات دشمن سجے کھبے ایک ہی کلا شیر علی دا ات دشمن سجے کھبے خیمے وچوں سیدہ زینب اپنے ویر عباس نو سدے آ جاوے ویرا حضرت عباس نو بلایا وے چاچو میں نو پتا ہے تسی آج تکر کوئی جنگ نہیں ہارے چاچو تسی ساریاں نالوں بہادر ہو میرا 6 مہینیاں دا ویر علی اصغر 2 بوند پانی مل جاوے زندگی مل جاوے دی فرمایا میں حسین کل پوچھنا وا آقا حسین نے اجازت نہیں دیتی پھر کی ویکھیا حضرت سکینہ خیمے دی اوڑ وچ عرض کر دیاں نے بابا میرا ویر علی اصغر
دو بوند پانی مل جائے میرے ویر نو نویں زندگی مل جائے گی۔ حضرت عباس نے قدمہ تے ہاتھ رکھے آوے، حضرت عباس علمدار عرض کیتی ہے آقا میں نو اجازت دے وہ، فرمایا ہن بیٹی نے آکھے آوے بیٹیاں دا آکھا باپ نہیں موڑ دے، جا ویرا الوداع۔ حضرت عباس علمدار نے ذوالفقار حیدری پکڑی وے، گئے نے نہر فرات تے جا کے جدوں مشک بھریے، آپ نے مشک بھریے چلو بھریا پانی پیون لگے، حضرت سکینہ دی پیاسا یاد آ گئی، فرمایا عباس اگر آج پانی پی لیا شاید خیمیاں تکر پانی نہ جاوے۔ سکینہ قیامت والے دن پوچھے گی چاچو میرا ویر علی اصغر پیاسا گیا چلا، چاچو تسی تے پانی پی لیا، میرا ویر پیاسا گیا چلا۔ آپ نے چلو پانی جیڑا نہر فرات تے سینے تے بہا دیتا ہے، سواری تے بیٹھے نے جدر جناب واصل جہنم کیتی جا رہے نے۔ ابن سعد آکھن لگا اے حسین دا ویر علی دا راج دلارا ہے، امام حسین پاک دا ویر ہے، اگر خیمیاں چے پانی پہنچ گیا کوئی 22,000 بھی ہوئے 22 لکھ بھی ہوئے تے انہاں نے کوئی گھر واپس نہیں جاوے گا، پانی نہ جاون دیو۔ میرے حضرت عباس نے سجے ہاتھ دے اندر مشک پکڑی ہے، ایک ظالم نے تلوار دا وار کیتا ہے، آپ دا سچا بازو قلم کر دیتا وے، آپ نے دوسرے ہاتھ پکڑی ہے، انہیں تلوار دا وار کیتا، کھبا ہاتھ بھی آپ دا دوسرا ہاتھ بھی شہید کر دیتا ہے۔ حضرت عباس نے اپنے ہونٹاں دے نال مشکنوں پکڑے آئے، فرمایا سواریے رکی نہ، توڑ خیمیاں تھی کرے کوری لے جا۔ ایدنوں جناب اللہ دی تقدیر ہے، جدوں جناب تیران دیاں بارشائیں ہوئیاں نے، ایدنوں تیران دی بچھاڑ ہوئی وے، جدوں مشک نو تیر لگے نے مشک زمین تے گر گئی ہے، حضرت عباس زمین تے آگئے نے، آواز دے رہنے آقا حسین آقا حسین، حضرت مولا حسین پاک گئے نے، ویر دا سر اپنی گودے چ رکھے آئے، فرمایا ویر عباس آج اتنی عمر ہو گئی ہے کدی میں نو ویر کہہ کے نہیں بلایا، حسین دی اسرت میں نو ویر ایک وری کہہ چاہ میں نو بھائی کہہ کے بلا۔ عرض کی تی آقا میری ماں دی میں نو وسیعت ہے حسین دے نال ریس نہیں کرنی، او فاطمہ تو زہرا دے بیٹے نے جدوں بھی گل کرنی ہے خادم بن کے آقا کہہ کے گل کرنی ہے۔ فرمایا اے عباس اتر خیمے دے اندر حضرت سیدہ زینب اپنے ویر نو ویکھ رہیاں نے، ایک ہی کلا شیر علی دا ات دشمن سجے کھبے، ایک ہی کلا شیر علی دا ات دشمن سجے کھبے، خیمے وچوں سیدہ زینب اپنے ویر عباس نو سدے، آ جاوے ویرا آ جاوے ویرا۔